کچھ ضدی لوگ اللہ رب العزت نو کہن لگے اللہم ان کان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارۃ من السماء او ائتنا بعذاب علیم۔ اگر ایک قرآن اور صاحب قرآن تہاڈے نزدیک حق کے سچے فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ، پھر ساڈے تے آسماناں تو پتھراں دا میਂہ پا دے یا اور کوئی عذاب اتار دے، اسا نہیں تسلیم کرنا۔ عقل مندی، سمجھداری، دنائی تے اے سی کہ کہندے یا اللہ جے قرآن حق کے سچ نبی کریم علیہ الصلوۃ والسلام سچے نے، پھر اسی انہاں دے ذریعے ہدایت یافتہ سانو بنا دے، ساڈی دنیا بھی بن جائے ساڈی آخرت بھی بن جائے۔ انہاں دے دل دے اندر حسد، کینہ، بغض دی اگ بلدی سی پئی کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے اتنا مقام اور اتنا اعلی منصب عطا کیوں کر دیتا ہے؟ وہ ضد اندر آگے، ہٹ درمی اندر آگے، مخالفت اندر اتر آئے، مخالفت اندر آ کے انہوں نے یہ بات سوچی نہیں کہ ساری دنیا برباد ہو رہی ہے، ساری آخرت بھی برباد ہو جائے گی۔ اپنے منہ اللہ پاک دے کولوں عذاب منگ رہے نے۔ دسو جڑے خود رب کولوں عذاب اپنے لی منگدے ہون وہ عقل مند ہو سکتے نے؟ اور دوسری بات یاد رکھو، اللہ پاک ہر قسم دا عذاب نازل کرن دی قدرت رکھ دے نے۔ اللہ پاک نے 7ویں سپارے اندر اللہ پاک نے فرمایا قُلْ هُوَ الْقَادِرُ عَلَىٰ أَن يَبْعَثَ عَلَيْكُمْ عَذَابًا مِّنْ فَوْقِكُمْ أَوْ مِنْ تَحْتِ أَرْجُلِكُمْ او یلبسکم شیعا ویذیق بعضکم بعض بعض۔ فرمایا سونیا اے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا انہاں نو کہہ دے اللہ پاک تواڈے تے عذاب نازل کرن دی قدرت رکھ دے نے، طاقت رکھ دے نے۔ اللہ پاک چاہن تواڈے اوپروں عذاب اتار دین، اگ برسا دین، میਂہ پا دین، پتھراں دی بارش کر دین۔ اللہ پاک چاہن تواڈے نیچیوں عذاب اتار دین، زمین نو پھاڑ دین، تانوں زلزلے نال مار دین، ہواواں تانوں پیراں تو اکھاڑ کے رکھ دین۔ اللہ پاک چاہن تانوں آپس دے اندر لڑا لڑا کے مروا دین۔ اللہ پاک ہر قسم دا عذاب نازل کرن دی طاقت رکھ دے نے، قدرت رکھ دے نے۔ یا اللہ جدوں تسی ہر قسم دا عذاب نازل کرن دی قدرت رکھ دے ہو، طاقت رکھ دے ہو، پھر مکے دے کافر جڑے نے انہاں خود عذاب منگے ہے، اللہ جی تسی پھر عذاب اتاریا کیوں نہیں؟ اللہ پاک فرماندے نے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ۔ سونیا جتھے تسی موجود ہوو اوتھے میں اللہ عذاب نازل کردہ ہی نہیں۔
سونے آساں تانوں اعزاز بخشیا ہے، تانوں اے شان تے مقام عطا فرمائی ہے جتھے میرا سونا پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم موجود ہون، اوتھے میں اللہ عذاب نازل نہیں کردا۔ جتھے لوگوں میرا نبی موجود ہوئے، جتھے آقا علیہ السلام موجود ہون، اوتھے اللہ پاک دیاں رحمتاں اتردیاں نے، اللہ پاک دیاں برکتاں اتردیاں نے، اوتھے اللہ دا عذاب نہیں آوندا۔ یاد رکھو میرے آقا دی بات بھی رحمت برکت والی ہے تے رحمت والی ہے، میرے آقا دی ذات بھی برکت والی ہے تے رحمت والی ہے، میرے آقا تے اترن والا قرآن بھی برکت والا تے رحمت والا ہے، میرے آقا دا پیش کردہ نظام بھی برکت والا ہے تے رحمت والا ہے۔ جتھے میرے آقا دی ذات موجود ہوئے اوتھے عذاب آ سکدا، اوتھے اللہ دی برکات تے اللہ دیاں رحمتاں اتردیاں نے۔ نبی کریم علیہ السلام تے اللہ پاک نے قرآن نو نازل فرمایا تے قرآن بھی برکت ہے، پڑھو گے تے اللہ پاک رحمت کرنگے، برکت پانگے۔ جیڑا میرے آقا نے نظام پیش کیتا ہے نا، اس نظام اس قانون تے جدو عمل کرو گے اللہ پاک آسمانہ تو برکتاں پا دین گے، اللہ پاک تواڈے گھراں دے وچ رحمتاں تے برکتاں کر دین گے۔ بات سمجھ آ رہی ہے نا؟ ہن میں دلائل دے نال انشاءاللہ دو چار مثالاں پیش کراں تاکہ بات واضح ہو جائے۔ نبی کریم علیہ السلام دی جتھے ذات پاک موجود ہوئے اوتھے عذاب آ سکدا، تے جے ایتھے میں یہ بات تسلیم کر لاں جیسا کہ ساڑے بعد بھائیاں دا عقیدہ ہے کہ دم بدم پڑھو درود حضرت بھی ہے یہاں موجود، وہ کہندے نے ہر جگہ تے نبی کریم علیہ السلام موجود نے، حاضر بھی نے تے ناظر بھی نے۔ کیا پاکستان چ زلزلہ نہیں آیا؟ کیا پاکستان میں سیلاب نہیں آ رہے، عذاب نہیں آ رہے؟ ہن رب دا قرآن کی کہہ رہے ہے، سورہ انفال وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ، کہ سونیا جتھے تیری ذات پاک موجود ہوئے اوتھے عذاب آوندا۔ میرے نبی سارے نبیاں تو مقام اور شان اندر زیادہ نے، پہلے بھی جتھے نبی اور رسول ہوندا سی اوتھے عذاب نہیں سی آوندا۔ سورہ ہود پڑھ کے ویکھو، جدوں بھی فرشتیاں نے آخری وقت عذاب لے آندا نا قوم تے لوط علیہ السلام نے یہ کہا تسی چل جاؤ ایتھوں، شعیب علیہ السلام نے کہا تسی چلے جاؤ، نبیاں نے یہ کہا تسی یہ علاقہ چھڑ دیو، کیوں ہن انہاں بدبختاں تے نافرماناں تے باغیاں تے سرکشاں تے رب دا عذاب آ کے رہے گا۔ جتھے نبی موجود ہوئے، رسول کوئی بھی موجود ہوئے، اوتھے لوگوں عذاب آوندا۔ صحیح بخاری اندر آندا ہے، امام بخاری رحمہ اللہ اے جڑی میں حدیث بیان کرن لگا، صحیح بخاری اندر 10 مرتبہ لے کے آئے نے۔ تو ہی سوال کرنا ہے کہ 10 مرتبہ کیوں امام بخاری رحمت اللہ علیہ حدیث نو لے کے آئے نے؟ امام بخاری رحمت اللہ علیہ دی فقاہت بڑی ہے۔ ایک جگہ حدیث بیان کیتی کوئی مسئلہ وچوں کڈیا، دوجی جگہ حدیث بیان کیتی کوئی مسئلہ کڈیا، تیسری جگہ حدیث بیان کیتی کوئی مسئلہ کڈیا، ایویں 10 مرتبہ اس حدیث نو لے کے آئے نے۔ میں انشاءاللہ ساریاں جگہ تو روایت نو اکٹھی کر کے پڑھن لگا واں۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ، انہاں دے بیٹے دا نام جابر، سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت عبداللہ باپ بیٹا احد دے میدان واسطے جا رہے نے لڑائی کرن لئی، تے باپ آندا ہے میرے بیٹے عبداللہ کی آندے نے، اے میرے بیٹے جابر
اج مینوں محسوس انج ہوندا ہے میں جام شہادت نوش کر جاواں گا تے میرے تے کر دے میرا قرضہ پیچھے پتر اتارنا ہی نالے تیریاں چھوٹیاں چھوٹیاں بھیناں نے انہاں دا خیال کرنا ہی تے چل چلیے دوویں جا رہے نے احد دی لڑائی کردیاں حضرت عبداللہ جام شہادت نوش کر جاندے نے جام شہادت نوش کر کے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ رو رہے نے اپنے باپ دی لاش نو ویکھ کے اتے کپڑا دیتا ہے کپڑا ہٹاندے نے کدی جناب تے صحابہ پیچھے کر دے نے جابر صبر کر صبر کر صبر کر نبی کریم علیہ السلام فرماندے نے جابر رو تے پاویں چپ کر جا تیرے ابو دے لاش دے اتے فرشتیاں نے اپنے پراں دا سایہ کیتے ہے ایک فضیلت سنن ابن ماجہ اور بھی کتاباں دا حوالہ دوسری فضیلت فرمایا تیرے ابو نال اللہ پاک نے اج کلام کیتا بغیر پردے تو جسم تے ایتھے وے تے روح تے نکل گئی سی نا روح چلی گئی آسماناں تے فرمایا تیرے ابو نو اللہ پاک نے شان اور عظمت بخشی ہے کہ بغیر پردے تو تیرے ابو نال اللہ پاک نے کلام کیتا سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ جدو جنگ تو فارغ ہوئے اپنے کاروبار والا رجسٹر کڈیا تے کی ویندے نے 99 من کھجوراں ابو شہم یہودی دیاں دینیاں نے تے دیگر یہودیاں دا قرضہ بھی دینا اے ہن صحیح بخاری تو میں روایت شروع کر لیا واں ہن انہاں نے دیکھیا میریاں کھجوراں دا تے جناب جھاڑ ہی تھوڑا ہے کھجوراں تھوڑیاں نے ایک کیویں میں قرضہ پورا کراں گا اچھے وارثاں دی نشانی ہے اپنے باپ دی وصیت عمل کرنا وگرنہ جنازے دے موقع تے یہی ہوندا اچھا جی جن نے کسے کچھ لینا نا بعد وچ گل کر لیا جے اسی حاضر ہاں 10-15 دنوں تو بعد آ گئے حضرت صاحب تواڈے ابے کو پیسے لین جو نہ کہ او قبر نظر پہ آندی آ تو جان تے ساڈا ابا جانے یہ چلاکی ہوشیاری چل دی ہے نا اللہ پاک سانو ہدایت عطا فرمان سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ یہودیاں نو کہن لگے یہودیو کچھ ایس سال قرضہ لے لو کچھ اگلے سال لے لیا جے کچھ ادو اگلے سال لے لیا جے یہ کہن لگے نہیں اساں تے ایس سال ہی لینے سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی خدمت پاک اندر گئے جا کے کہن لگے اللہ دے نبی جی تانوں پتہ میرا باپ مقرود فوت ہویا ہے میں قرضہ ادا کرنا چاہنا وا یہودی نہیں مندے تے ابو شہم یہودی دیاں 99 من کھجوراں نے چلو آؤ میرے نال آ کے سفارش کر دیو انہوں کہہ دیو بھی چلو کچھ ایس سال لے لے کچھ اگلے سال لے لے نبی کریم علیہ الصلوۃ والسلام جید سفارش نو بڑا پسند کرتے آپ فرماندے اشفاؤ تو جارو لوگوں سفارش کریا کرو سفارشاں اسی بھی کرنے ہاں سگتاں دی ڈبی بھی اگلے دے پلیوں دوپہر دا کھانا بھی اگلے دے پلیوں کار دا کرایہ بھی اگلے دے پلیوں تے گھروں جان لگیاں پرلی پارٹی نو کال کر دیتی ہے او یار میں مجبوراً آ رہا واں وچوں میں تیرے نال ہاں اتوں میں آن والے دے نال اسی مسلمان اللہ پاک سانو ایسے چودھریاں دے کولوں بچا کے رکھنا کھو آمین تسی آمین بہت گھٹ آندے کہ تواڈے پنڈ ایسے چودھری ہے تے نہیں جے ہے نے تے چلو آمین آکھو تواڈی جان چھوٹ جائے ایسے چودھری ہوندے نے کوئی لازمی گل نہیں ہے جل جے اگر ایسے ہے نے تو اللہ پاک انہاں نو ہدایت عطا فرمان جے دے نہ ٹرو پھر یک رنگو کہ ترو 2 نمبری نہ کرو بات سمجھ آ رہی جے نبی کریم علیہ السلام یہودیاں دے سامنے جدو آئے نا یہودیاں ویکھیا مسلماناں دا نبی آ رہا ہے جابر نہ پیار بڑا کردا ہے ہن ہور رولا پاؤ جدو نبی دے سامنے رولا پاواں گے کچھ کھجوراں جابر دیاں او لب جن گیاں تے باقی آپے مسلماناں دا نبی ادا کر دے گا ساڈا کردا تے پورا ہوئے گا نا
انہاں یہودیاں کے ہور سختی کیتی، سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو جاندے نے۔ میرے آقا فرماندے نے جابر پریشان نہ ہو، کل میں تیرے باغ وچ آ پاواں گا، کل میں تیرے باغ وچ آ پاواں گا۔ میرے آقا اگلے دن باغ وچ گئے، ہر پودے دے دوالے میرے آقا چکر لا رہے نے۔ میرے آقا دے قدم قدم لو لو کی یہ مبارک ہے، برکتاں والا۔ فرمایا جابر ایک کھجوراں اتار کے وکھریاں وکھریاں ٹھیریاں لا دے، جدو کھجوراں اتر جان گیاں مینوں بلا لویں۔ سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ نے وکھریاں وکھریاں ٹھیریاں لا دتیاں، جویں جویں الگ الگ کھجوراں دی جناب قسماں سن۔ نبی کریم علیہ السلام نو پیغام بھیجیا، نبی کریم علیہ السلام سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اے بھی آ جاندے نے۔ میرے آقا نے ٹھیریاں دے دوالے چکر لایا، تے جیڑی وڈی ٹھیری ہے میرے آقا او دے دوالے 2 چکر لائے۔ او دے تو بعد میرے آقا ٹھیری تے چڑھ کے بہ گئے۔ فرمایا جابر ماپ ماپ کے دئیا، کسے نو اے گل نہ آکھی اے سال لے لو اگلے سال لے لو اگلے سال نہ سارے کرد خواہاں نو ماپ ماپ کے دئیا۔ سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ماپ ماپ کے کھجوراں دئی اونا سارے کرد خواہاں دا قرضہ اتر گیا۔ جدوں میں ٹھیری ول دھیان ماریا، صحیح بخاری محسوس ہوندا جی میں اس ٹھیری دے وچوں کسے ایک کھجور بھی ہلائی نہیں، ایک کھجور بھی وچوں کسے چکی۔ کیوں؟ میرے آقا موجود نے تے برکت پہ رہی ہے، میرے آقا موجود نے تے کی پہ رہی ہے؟ برکت پہ رہی ہے۔ ہون نبی کریم علیہ السلام چلے گیا، اثر دی نماز پڑھانی ہے۔ سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بعد دے اندر جیڑی ٹھیری بچ گئی میں او دی پیمائش کیتی، 43 من کھجوراں پھر نکل آئیاں، باقی ٹھیریاں پیچھے نے۔ اے برکت اللہ نے کیوں پائی ہے؟ جتھے میرا آقا موجود ہوئے اوتھے برکت پیندی ہے، اوتھے اللہ دی رحمت اتردی ہے۔ ہن نبی کریم علیہ السلام نے جا کے دسن لگے اللہ دے نبی جی او سارا کردہ بھی لے گیا تے او ٹھیری دیاں 43 من کھجوراں تے ہور نکل آئی ہیں۔ میرے آقا فرماندے نے ابو بکر تے عمر نو جا کے دسے گل۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نو جدوں اے بات دسی، سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جابر تو تے مینوں ہن دسن آیا ہے لقد علمت حین لا یبارکن، جدوں میں آقا نے فرمایا سی جابر پریشان نہ ہو میں تیرے باغ وچ کل آ پاواں گا، پھر میرے آقا نے جا کے اینا کھجوراں دے بوٹیاں دے دوالے قدم لائے سن۔ مینوں تے ادوں ہی یقین ہو گیا سی اللہ پاک نے برکت پا دیتی ہے۔ ہن میں قرآن دی ایت پڑھا، کیوں تسی سوال کر سکدے ہو بھئی نبی کریم علیہ السلام تے وفات پا چکے، سانو اے واقعے دا کی فائدہ ہے؟ ہن قرآن پاک دی آیت پڑھا، اللہ پاک نے فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَٰكِن كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ۔ اللہ پاک فرماندے نے اگر پنڈاں والے، دیہاتاں والے، قصبیاں والے، شہراں والے ایمان اندر مضبوط ہون، ایمان پکا کر لین، رب دا تقوی اختیار کر لین، اللہ فرماندے نے اسی آسماناں دے وی تے زمین دے وی برکتاں والے دروازے نہ تے کھول دئیے۔ برکتاں والے دروازے آسماناں تے برکتاں دا میہ پا دئیے تے زمین تو بھی برکتاں دے دروازے کھول دئیے۔ ہن ایمان اندر اسی کچے ہیں، میرے سمیت یاد رکھیا جی،
साडा वो ईमान नहीं। हजरत उमर रज़ी अल्लाह ताला नो की कह रहे ने, जाबर तू अज दसन आया, मैनू कल यकीन हो गया सी अल्लाह पाक ने बरकत पा दी है। साडा इन्ना ईमान है, यकीन है। देखो ना कुरान च हुंदा हुणे ईमान चेक कर लेने, तुसीं मेरा चेक कर लो, मैं तुहाडा चेक कर लेना। अल्लाह पाक ने फरमाया वा मान फकतुम मिन शैइन फाहुवा युखलिफुहु, जेड़ा बंदा साडे रस्ते च खर्च करदा ना असीं ओदा बदला जरूर देने आ, मतलब वापस लौटा देने आ, वापस लौटा देने आ। हुण तुसीं मैनूं आखो मौलवी साहब जेड़े जेब च पैसे ने कढ के इत्थे रख दे, अल्लाह ने दे ते देने ही ने। मैं तुहानूं आना वा ते अपना ईमान चेक हो जांदा असीं किड्डे क मजबूत आ। पर सहाबा दा ईमान किड्डा मजबूत है, आमनू वो पक्के ने, उन्हां दा ईमान है कि साडे नबी ने फरमा दिता है उन्नी देर तक मरना नहीं जब तक लिखिया रिदक खा ना लिया जाए। जिवें बंदे नू मौत लब के तलाश कर लेंदी है, भावें तह खानिया च लुक जाओ, भावें जिते मर्जी मजबूत किलिया च दाखिल हो जाओ, एवें रिजक भी बंदे नू तलाश कर लेंदा है। जब तक लिखिया खा नहीं लेना मरना, ते जे साडा यकीन होवे ते फिर असी हराम ही खाइए, लोकां दियां प्रॉपर्टियां दे कब्जे ही करिए, फिर असी रिश्वत ही खाइए। मतलब है साडा रब दियां गल्लां ते भी यकीन कोई नहीं ते नबी दियां गल्लां ते भी यकीन। वलौ अन्ना अहलल कुरा आमनू वत्तकौ लफतहना अलैहिम बरकातिम मिनस समाई वल अर्द। अगर ईमान अंदर मजबूत होइए, देखो ना सैयदना जाबर रज़ी अल्लाह ताला अन्हु कल परेशान ने, ते जदों मेरे आका ने फरमाया कल मैं आ पावांगा, ते फिर उन्हां दी परेशानी उसे टाइम ही मुक गई है। क्यों? उन्होंने पता है जदों मेरा नबी आएगा अल्लाह पाक मेरे बाग विच बरकतां पाएगा। वमा कान अल्लाहु लियुअज़्ज़िबहुम व अंत फीहिम। दूसरी बात, जिथे मेरे आका दी बात आ जाए उथे भी बरकतां। सैयदना सफीना रज़ी अल्लाह ताला अन्हु मुस्नद अहमद दा हवाला फरमाते ने, एक जंग ते नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे नाल सहाबा इकराम नूं वदन बड़ा लगा ते मेरे आका फरमाते ने सफीना अपना कपड़ा वछा। कपड़ा वछाया, एक सहाबी, दूसरा, तीसरा, चौथा, सतवां, 7 सहाबियां ने अपना उत्ते समान रख दिता। मैनू कहन लगे चुक। मैं उन्होंने कहा भी तुहानू कल्ले कल्ले नू भार लगदा पिया ते तुहाडा 7 बंदियां दा समान मैं किवें चुका? सवाल ते ठीक सी ना। ओ कहन चुक, मैं हुण परेशान आ भी एडा वड्डा गट्ठा मैं नहीं चुक सकदा। फरमाते ने मैं जनाब हैरानगी दे आलम अंदर अपने पीरो मुर्शिद जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी तरफ नजरां पाइयां। मेरे आका मुस्कराए, फरमाया इहमल फ़इन्नमा अंत सफीना। ओ चुक ले, तू ते वजन चुकन वाली कश्ती है। सफीना दा माना कश्ती हुंदा है। फरमाते ने जदों हुक्म रसूल आ गया, मेरे आका दा हुक्म आ गया, मैनू यकीन हो गया मैं वजन वाल नहीं वेखना, मैं आमीना दे लाल इस्लाम दे हुक्म वाल वेखना। मेरे आका ने जो फरमा दिता चुक लै। मैं क्या चलो जी मैनू चुका दियो, क्योंकि हुक्म रसूल आ गया सल्लल्लाहु अलैहि वसल्लम। उन्हां दा यकीन सी जदों नबी दा फरमान आ जाए अल्लाह पाक रहमतां कर देंदे ने, अल्लाह पाक बरकतां कर देणगे, अल्लाह पाक मैनू ताकतां अता फरमा देणगे, मैं वजन उठा लवांगा। ओही गल होई जदों सहाबा ने जनाब 5 चंगा गट्ठा सिर ते 5 सहाबा ने रख दिता।
दिता। फरमाते ने ये ते 7 बंदियां दा वदन है। रब्बे अकबर दी कसमे उदण मेरे सर दे ऊपर इतना बोझ रख दिता जांदा जितना बोझ 7 ऊंट उठा सकते ने, मैं वो भी चुक लेंदा, मैनू हल्का महसूस हुंदा। ये ताकत किन्ने दिती है? अल्लाह तो इलावा कोई ताकत दे सकदा? ये मेरे रब ने ताकत दिती है ना। ते ताकत लभी कदों है? जे पहलों साडे वर्गा हुंदा आंदा जी मैं ये काम नहीं जे करना, मैं अपने अब्बे नूं पुछांगा, मेरी अम्मा ही नहीं इजाजत देंदी, मैं थल्ले आके मरना इन्ने समान दे। साडी ये हालत होनी सी ना। पर उन्हां ने ये गल आखी क्यों? उन्हां नूं पता है कि जिस नबी ने हुक्म दिता ओ खैर खा साडी मां ते बाप नालों भी ज्यादा हमदर्द साडा, साडा दर्द रखण वाला ये नबी जेड़ा साडे रिश्तेदार ते वालिदैन तो भी ज्यादा है। इस वास्ते जो नबी ने हुक्म दे दिता हुण असी चुकांगे, सानू वजन चुकण दी तौफीक अल्लाह पाक अता करनगे। इसलिए जिथे मेरे आका मौजूद होण उथे भी बरकत उतरदी है, ते जिथे मेरे आका दी बात ते अमल किया जाए उथे भी रब दी बरकत उतरदी है। सहाबा इकराम रिदवानुल्लाह अलैहिम अजमाइन ने नबी करीम अलैहिस्सलातो सलाम नू घरां दे अंदर बुलाया, बुला के उन्हां बरकतां हासिल कीतियां। हुण असी बुला नहीं सकते, पर साडे घर अंदर कुरान मौजूद है, इनू पढ़ांगे, इहदी दावत देंगे, इहदे ते अमल करांगे, इहदी तशरीह, इहदी तबयीन, इहदी तज़हीर, नबी अलैहिस्सलातो सलाम दा फरमान वो असी बयान भी करांगे, उहदे ते अमल भी करांगे। अल्लाह पाक साडे घरां दे अंदर, साडे कारोबार दे अंदर, साडे माल डंगर दे अंदर, साडी जान दे अंदर, साडे माल दे अंदर अल्लाह पाक अपनियां बरकतां दा मींह पा देणगे। अज साडे घरां दे विच बरकत है सही है, बरकत है सही है, पर थोड़ी है। ये नहीं असी कह सकते बरकत है ही कोई नहीं। चलो बरकत तो एक होर गल भी याद रखो, बाद लोग ना रखते ने, हुण ते घट हो गया मुहम्मद बरकत। नाम की है? बाबा जी कौन है बरकत? बरकत नाम रखना नहीं चाहिए। तुसी आखना अजीब गल, नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया कि माना अच्छा होवे ते रखो, ते बरकत दा माना अच्छा क्यों ना रखिए? बरकत दा माना अच्छा जरूर है। घर दे अंदर बाहरों आवाज मारन वाले आवाज मारी, बरकत है वे, घर आंदे आले आंदे ने कोई नहीं। तुहाडे घर बरकत कोई नहीं? मेरा ख्याल तुसीं गल नहीं समझे। ओ भाई बरकत है तुहाडे घर के कोई नहीं है ना? हर किसी के घर बरकत हजे नहीं समझ आई। जिहड़ी रब ने औलाद दिती है बरकत नहीं पई, जिहड़ा रिज़क है बरकत नहीं पई, तुसीं कह रहे हो बरकत ही कोई नहीं। इस वास्ते मुहद्दिसीन ने फरमाया ऐसा नाम ना रखो। बाद बच्चे लोग बंदे अपनियां लड़कियां दे नाम रखते ने ईमान। बाहरों जनाब खाला आई कहन लगी नी ईमान घर है कोई नहीं। तुहाडे घर ईमान कोई नहीं, बेईमाने हो। मसला समझाना चाहना इस वास्ते बाद नाम सही होने के बावजूद भी नहीं रखने। समझ आ रही है नहीं आ रही? हुण ते बाद लोग नाम वैसे ही अजीब रखते हैं, तो बाद लोग कुरान पाक दे नाम रखणगे। वो एक बंदे ने नाम अपनी बच्ची का की रखिया बिस्मिल्ला, दूजी का इंशाअल्लाह। भाई आ चंगी गल है, कोई तरीकाकार हुंदा है ना। एक और भी गल समझो, यासीन ताहा ये नाम रखने जायज नहीं। तुसां आखना साडे ते मौलवी यासीन नाम दे ने, ताहा नाम दे कारी ने एक ही फतवा लाता है। यासीन ताहा
یہ حروف مقطعات نے، انہاں دا مانا اللہ نو پتہ کی ہے، کسے نو زمین دے سینے تے پتا تے مانا او رکھنا ہے جیڑا با مانا نہ او رکھنا جدا مانا کی ہوئے، ہن سانو مانے دا ہی نہیں پتا، اس واسطے قرآن دے ہر لفظ نو قرآن سمجھ کے نہ رکھنا۔ عرض کی کر رہے ہیں کہ برکت تو بات ہو رہی ہے کہ برکت ساڈے گھراں اندر اللہ پاک نے پائی ہے، پر اونی نہیں، برکت گھٹ دی جاندی ہے۔ پہلے برکت اے ہن جڑے چھوٹے بچے نے انہاں نو پوچھو ہاں کہ جدوں بول تو لیے، پہلی گل انہاں نو بول دا ہی پتہ نہیں، جدوں گندم تو لیے پہلے جناب پیپے ماپ دے کہندے برکت، پھر وعدہ، ہن انہاں نو برکت دا نا یاد ہی نہیں، پہلے بول تو لن لگیاں، ہن جناب کہندے سانسی ساڈے بزرگ کہندے چھوٹے چھوٹے بچے آ جاؤ، وہ پراتا لے کے دابڑے لے کے پتیلیاں لے کے آ جاندے، سب تو پہلے انہاں بچیاں نو پا کے دتا جاندا، کیوں؟ پیچھے برکت پے جے، غریباں دے توڑے پڑے جاندے، کیوں؟ برکت پے جے۔ ہن اسی کی آنے پتر 50 روپیے پھڑ تے پچھوں ویکھی بھی نہ گوانڈیاں دے بچے نہ آ جان، گوانڈی تے دور دی گل ہے کتے میرا بھتیجا نہ آ جائے۔ ہن اسی اللہ دے راہ وچ دیندے بھی نہیں تے برکت پیندی بھی نہیں۔ یہ برکتاں دے دروازے اسی آپ بند کر رہے ہیں کہ نہیں کر رہے؟ نبی کریم علیہ السلام دے فرمودات تے قرآن تے عمل کران گے، اللہ دے رستے میں دیاں گے، قرآن پڑھاں گے، نبی کریم علیہ السلام دے فرمان تے عمل کران گے، پھر اللہ پاک دیاں برکتاں ساڈے گھر چ بھی ہون گیاں، ساڈے کاروبار چ ہون گیاں، ساڈے مال ڈنگر چ ہون گیاں، حتیٰ کہ اللہ پاک برکت تے تیرے سفر وچ بھی پا دین گے۔ کدی سفر دے وچ برکت محسوس کیتی جے؟ بزرگ پرانے لاؤ ہاں صاحب، ہن ایک ہی کام کر دیو دیہڑی لنگ جاندی ہے، پہلے آدھے ہیں ڈنگراں نو پٹھے بھی پا لینے ہاں، فلانا کام ہی کر لینے ہاں، فلانا کام ہی کر لینے ہاں، دن پھر بھی گپ شپ لان لے بھی ساؤن لے بھی ٹائم بچدا سی، ہن بچدا برکت ٹائم وچ رہی نہیں۔ میں ایک بات اپنا تجربہ سنانا، ایک دفعہ میں جمعے تو لیٹ ہو گیا، بڑی دعا کی تھی، یا اللہ جمعے تے ٹائم نہ پہنچا دو، اللہ جی جمعے تے ٹائم نہ پہنچا دیو، میرے منہ اللہ پاک نے گل کڈاتی، یا اللہ ٹائم چ برکت ہی پا دیو۔ جیڑے میں ٹیوٹے دے بیٹھا انہیں کوئی سٹاپ نہیں چھڑیا جتوں سواری چکی نہ ہوئے تے لائی نہ ہوئے، میں جدوں مسیتے پہنچ گیا اجے پونا گھنٹہ رہندا ہوئے مسیتے بھی پہنچ گیا، میں ادن محسوس کیتا ٹائم وچ میرے رب نے برکت پائی ہے۔ اج بھی اللہ پاک برکتاں پاؤں گے، مال وچ برکتاں پان گے۔ دیکھو نا ایک ہور برکت دی چلو بات سنا دیا، مسند احمد البدایہ والنہایہ دے اندر بھی ہے، یہ مختلف حوالے دے نالے بات آ رہی ہے، میں البدایہ والنہایہ تو سنان لگا۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک غزوے تے آتے سامان مک گیا، میرے آقا فرماندے نے اگر کسے کو کھجوراں ہے نے ستو ہے وے جڑا جڑا راشن ہے وے لے آؤ دسترخوان تے رکھو، کسے دے کولوں کچھ بھی نہیں نکلیا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نا اپنے تھالے چو کھجوراں کڈیاں، آقا علیہ السلام دے سامنے دسترخوان تے بچھا دیتیاں، کھجوراں گنیاں تے 19 گنیاں 19، ایک روایت دے الفاظ نے 19 کھجوراں میرے آقا نے چکیاں، چک کے میرے آقا نے برکت دی دعا کر دیتی تے انہاں کھجوراں نو جناب دسترخوان تے بچھا دیتا۔ او دے تو بعد فرمایا ہے جن میرے پروانے نے انہاں نو حکم دے دیو 10 دی ٹولی آئی جاؤ، رج رج کھجوراں کھائی جاؤ۔ کھجوراں کنیاں سن 19، 10 دی ٹولی آئی جاؤ، رج رج کھجوراں کھائی جاؤ، ساڈے ورگا ہوندا او جا یار 5 روٹیاں لے کے آیا تے واجا سارے جہان نو مارنا پیا،
اور رہن دے بھائی میں گھروں کھا لاں گا، ساڈا ایمان ہے بھی مضبوط ہے کسے پاسے۔ ادھر 19 کھجور ہے، کسی آبی یہ گل نہیں آکی سونے کھجور 19 نے سدن پورے پنڈ نو ڈے نہیں، انہاں نو پتہ ہے انہاں دا ایمان ہے جتھے ساڈے آقا موجود ہون اوتھے چیز گھٹ دی نہیں بلکہ ود دی ہے، کیونکہ برکت دا کی ایمان ہے چیز ود جاوے تھوڑی ہوے تے بہتیاں نو پوری آ جاوے۔ واقعہ بڑا دلچسپ ہے بھی حسن درجے دی روایت ہے، الحمدللہ میں ضعیف روایتاں بیان کرن دا قائل نہیں۔ ہون صحابہ آ رہے نے 10 دی ٹولی کھا کے رج رج کے جا رہے نے، اللہ پاک کھجوراں نو ودا رہے نے، اے برکت پان والا بولو کون ہے؟ اللہ پاک نے برکتاں پا دیتیاں، سارے صحابہ کھا گئے۔ میرے آقا فرماتے نے ابو ہریرہ اپنے تھیلے وچ کھجوراں پا لے، اپنیاں واپس لے لے، کھجوراں تھیلے وچ پا لیاں۔ فرمایا ابو ہریرہ ایک گل یاد رکھ لے، اج تو بعد اس تھیلے نو الٹا نہیں کرنا، جدوں لوڑ پوے ہاتھ پا کے وچوں کڈ لیا کر۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں تھیلا اپنے مگر پیچھے پا لیا، اپنے نال ہی رکھنا وا، کھجوراں کڈ کڈ کے آپ بھی کھانا، صحابہ نو کھلانا، اے صدقہ بھی کرنا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی بقیہ زندگی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت، سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت، یہ 27-28 سال دا عرصہ بندا ہے۔ فرما دینے کھجوراں میرے پیچھے رہی ہیں، کھجوراں مکیاں نہیں، کیونکہ برکت پئی سی، نبی دی جو ذات موجود سی۔ ایتھے آکھیا کیے وچوں ہاتھ پا کے کڈی تھیلا پلٹی نہ۔ ایک گل یاد رکھو، پڑھولے وچ دانے پا دیو، پھر اتوں نہ کھول کے ویکھو کنے رہ گئے نے، بس تھلیوں کڈی آؤ، رب برکتاں پائے گا۔ میرے آقا نے کی کیا ہے؟ تھیلا پلٹنا نہیں۔ یہ 6-7 روایتاں میرے علم چ ہے نے، میں کار انہاں دا مطالعہ کر کے نشان کتاباں لا کے رکھے نے، جدے میں میرے آقا نے فرمایا تسی بس منگ رہا چیز کٹ دے رہو، اتو نہ کڈو، اتو نہ کھولو، کیونکہ جدو تساں برکت چگ پہ کر دے ہو، برکت میرے رب نے پانی ہے تے اللہ پاک برکت پاندے نے، منگ نہ ویکھو تھلیوں کٹ دے جاؤ۔ برکتاں پان والا کون ہے؟ کئی بار کر دے جاندے نے، اتوں ویکھو تے صحیح دانے موکی نہ جان، اور نہ ویکھو کیوں برکت مکاندے ہو؟ ہن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ 27-28 سال دا عرصہ کھجوراں نہیں مکیاں، جدن سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے نے، فرماندے نے ادھر مینوں دوہرا دکھ ہویا، ایک دکھ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ دی شہادت دا، دوسرا دکھ انہاں باغیاں وچوں میرا کوئی باغی تھیلا ہی چک کے لے گیا۔ وہ فرمان لگے میرا کوئی باغی تھیلا ہی رہ گیا۔ اے جے اینی برکت پئی ہے تے کدی وجہ نال بولو؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ذات پاک موجود ہے تاں برکت پئی ہے۔ اج اگر تسی بھی اپنے گھراں وچ برکتاں چاہندے ہو، ساڈے کو 2 ہی چیزاں نے، ایک رب دے قرآن نو پڑھو، ایدے تے غور کرو، تدبر کرو، ایدے تے عمل کرو، نبی کریم علیہ السلام دیاں احادیثاں تے عمل کرو، ایدی تبلیغ کرو، اپنے بچیاں نو تعلیم دیو، انشاءاللہ اللہ پاک ساڈی فصل اندر برکتاں پان گے، ساڈے ڈنگراں اندر برکتاں پان گے، ساڈے کاروبار اندر برکتاں پان گے، ساڈے پیسے اندر برکتاں پان گے، اللہ پاک ساڈی فصل اندر، ساڈی اولاد اندر اللہ پاک برکتاں پان گے۔ اولاد دے اندر جدو رب برکت پا دے وے نا، پھر بندہ تے کلا ہی ہے، پر پورے گھر دے کم کلا ہی کری آوندا ہے۔ مثالاں دیندے ہو نا کہ ہن سارا ٹبر کماندا، پوری نہیں پیندی، پہلو ایک ہی کماندا سی، ہن برکت نہیں رہی، پہلے برکت سی، ہن برکت۔ اج بھی جڑے لوگ کتاب و سنت دے مطابق عمل کردے نے، صحیح معنی اندر
اللہ دے رستے میں دیندے بھی نے او کلے بھی کمان والے نے تے اللہ پاک نے بڑی برکت پائی. تسی اپنے سجے کھبے دھیان مارو ایسے بندے مل لگے. تسی یہ بھی کہہ سکتے ہو ایک بندہ کدی وسیتے آیا ہی نہیں, کدی انہیں اللہ دے رستے ہی دیتا ہی نہیں, مال ہو دیکھو ساڑھے تو بھی بہت ہے. انما اموالکم و اولادکم فتنہ, یہ مال بہتا ہوندہ بھی یاد رکھیا جے, یہ اللہ دی رحمت یا برکت نہیں نظر آ رہی. بعد کا تو مال فتنہ بھی ہوندہ ہے, بعد کا تو مال تھوڑا ہے پر رب نے سکون دیتا ہے, اطمینان والی زندگی ہے. جے بندر روپیہ تے سوئے پر رب نے اطمینان ایسا عطا فرمایا ہے, برکت ایسی عطا فرمائی ہے, بندہ پریشان ہی نہیں. یہ اللہ دی رحمت نہیں. تے جے تواڈے کروڑا پتی ہو تے گولیاں کھا کے سونا پوے, ایسی زندگی کا کوئی فائدہ ہے؟ زندگی تو ہوے نا جی سکون والی ہے, اطمینان والی زندگی ہوے. اللہ دی برکت چاہتے ہو, اللہ دی رحمت چاہتے ہو, پھر ایک ہی بات ہے, اس کتاب نو پڑھنا شروع کر دیو. اس کتاب نو پڑھنا شروع کر دیو تے عمل شروع کر دیو. نبی علیہ الصلوۃ والسلام دی احادیث تے عمل شروع کر دیو. انشاءاللہ اللہ پاک برکتاں دے دروازے کھول دے. نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث منی اللہ پاک رزق وچ اضافہ کردے نے, اللہ پاک برکتاں پاندے نے. آخری روایت صحیح بخاری اندر آندا, مسلم وچ بھی روایت دا کچھ حصہ ہے. نبی کریم علیہ السلام نے فرمایا ابو عبیدہ 300 بندہ تیری عمارت دے اندر نال تیرے بھیجن لگا, تسی امیر ہو, سہل سمندر کافراں دا تجارتی قافلہ آ رہا ہے, انہوں ڈکنا ہے کیونکہ انہوں نے بڑا ظلم و ستم کیتا سی. اس وقت اجازت مل گئی, شام چوں قافلہ آ رہا تسا ڈکنا ہے تے جاؤ. 300 بندہ, ایک تھیلا راشن دا, ایک تھیلا کھجوراں دا, بندے کنے 300. کسے ایک بھی یہ گل نہیں آکھی بھی سونے کرنا بھی سفر ہے, کوئی راہ دکان شکان کوئی نہیں, کوئی نظام نہیں, تے ایک تھیلے نہ بنے گا کی نہیں. انہوں نے پتہ ہے جنہیں بھیجیا ساڈا خیر خواہ بڑا ہے, ہمدرد بڑا ہے, انشاءاللہ اللہ پاک مسبب الاسباب چل پیندے نے. چل دے گے تھالا مک گیا. صحابہ اکرام فرماندے نے اسی درختاں نو سوٹیاں پتیاں نو مار دے, پتے نیچے چاڑ دے, انہاں نو توندے تو کے کھا لیندے, پتیاں دے گزارا شروع کر لیا پر سفر جاری ہے. حتیٰ کہ صورتحال یہ ہو گئی جسم اندر خشکی پیدا ہو گئی, بعد جناب جسم جیڑا وہ سبزی مائل ہو گیا. فرماندے نے چل دیاں ایک دن جا کے کی ویکھنے ایک بہت بڑا ٹیلا نظر آ رہا ہے. جدو قریب گئے ایک امبر قسم دی مچھلی سمندر نے باہر کڑ کے سٹی ہے. صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین فرماندے نے لے وے اسی کا گل بن گئی. اسی او دے ٹگے ٹگے جڑے جناب ٹکڑے کر لے اپنے اپنے خیمے چ لے آئے. او دی ایک اکھ دا ڈیلا باہر کڈیا نا تے او دے حدقے دے وچ 13 بندے داخل ہو گئے. ایک روایت دے الفاظ نے 5 بندے داخل ہو گئے. دونوں روایتاں صحیح نے, تطبیق کی ہے, ونڈ کی ہے. ایک وچ 13 بیٹھے, پرلی سائڈ والے کہن لگے اسی بھی وڑ کے ویکھیے, 5 وہ بھی وڑ گئے. روایتاں دونوں ثابت ہو گئیاں. ہن صحابہ فرماتے ہیں اسی دی ایک پسلی اتے چکی, تھلے اچا اونٹ تے اچے قد والا بندہ اتے بٹھایا. انہیں اج اتے ہاتھ کیتا, او دی پسلی نو لگا ہی نہیں. اتنی بڑی مچھلی. صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین فرماندے نے جڑا اکھ دے وچوں کہ جناب 6-7 ڈرم 6-7 پیپے تیل نکلیا, اسی اپنے جسم تے مل رہے ہیں, اے دا مچھلی دا گوشت کھا رہے ہیں. اللہ پاک نے جڑی خشکی پیدا ہوئی سی تیل دی وجہ نہ ختم کر دیتی. مدینے آئے, مدینے آ کے جناب نبی کریم علیہ السلام نے سارا واقعہ سنایا. میرے آقا فرمایا اللہ نے تواڈے واسطے رزق باہر کڈیا سی.
اس سمندر نے جڑی مچھلی باہر کڈی سی رب نے تواڈے واسطے رزق دا انتظام کیتا سی. یہ رزق دا انتظام کرنے والا بولو کون ہے؟ اللہ یبسط الرزق لمن یشاء و یقدر. ترازو رب دے ہاتھ وچ. رب جدا چاہے ترازو نیواں کر دے، جدا چاہے اچا کر دے. رزق دا اختیار بولو کدے کول ہے؟ میرے اللہ دے کول ہے. تے نالے میرے آقا فرماندے نے میرے لیے بھی لے آئے ہو. ایک صحابی فرماندے نے سونیا میں اودن ہی تواڈے واسطے رکھ لیا سی جدوں نبی کریم علیہ السلام دے سامنے پیش کیتا. صحابہ فرماندے نے انہیں جویں اپنا گنڈڑی کھولی میرے آقا دے سامنے گوشت پیش کیتا پتہ اج چلدا جویں تازہ مچھلی بھن کے لے آندی ہے. یہ مہینہ پورا خراب نہیں ہوئی. ساڈیاں فریجاں تے فریدر ہون دے باوجود سالن بجلی 2 گھنٹے 3 ٹر جے تے بچ دے. قربانی جڑا اساں پورے سال دا سٹاک جمع کیتا ہی کئی بار وہ بھی خراب ہو جاندہ ہے نا. پر اس وقت فریجاں بھی کوئی نہیں، فریدر بھی کوئی نہیں. یہ خراب نہیں ہویا. اس سالن نو خراب کنے نہیں ہون دیتا؟ بولو یہ برکت کنے پائی ہے؟ یہ انتظامات میرے رب نے کیتے نے. اس واسطے پورے جمعے دا خلاصہ میرے بھائیو اے وے اگر اج بھی اللہ دی رحمت چاہندے ہو، اللہ دی برکت چاہندے ہو تے پھر قرآن پاک نو پڑھنا شروع کر دیو، تے عمل شروع کر دیو. نبی کریم علیہ الصلوۃ والسلام دی احادیث نو پڑھنا شروع کر دیو، انہاں تے عمل شروع کر دیو. اللہ تبارک و تعالی ساڈے ہر کم دے اندر برکتاں پا دین گے. برکت دے بارے تے دعاواں بھی ویسے بڑیاں نے نا. ایک دا میں حوالہ اللہم بارک لنا فیہ وزدنا منہ دودھ پین تو بعد پڑھنے کہ نہیں پڑھ دے؟ اے اللہ ہوڑے دے اندر اضافہ کر دے. یہ نبی کریم علیہ السلام نے سنو برکت دے دعا سکھائی ہے. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. بولو حملہ کی ہے کدی اساں اینی دتی ہوئے کسے نے تے السلام علیکم تے وہ گئے ہیں جناب. تے کئی بندیاں نو میں تے تجربہ کر کے ویکھیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ پرلا بندہ ویندا ہے مولوی ہے وہ چپ کر جاندا وعلیکم السلام ہی نہیں آندا. میں ایک دن سوچیا بھی یار گال تے میں نو نہیں کڈی میرا اپنا ذاتی تجربہ ہے. پر آڈو تو بندہ تھلے اتریا چنگا امیر ترین کئی مرتبہ ایسا ہویا کئی بندے سلام دا جواب دیندے بھی نے خوش ہو کے دیندے نے. سوچیا یا اللہ دتی تے دعا یہ بھی نہیں چنگی لگی. مطلب یہ کول عقل ہی کوئی نہیں کہ میرا بندہ نقصان نہیں کر رہا مینوں برکت تے رحمت دی دعا دے رہا ہے، سلامتی دی دعا دے رہا ہے. اس واسطے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ برکت دی دعا بھی دیا کرو، سلامتی دی دعا بھی دیا کرو تے رحمت دی دعا بھی دیا کرو. اللہ تبارک و تعالی انشاءاللہ سالی تے سلامتی بھی کرنگے رحمت بھی کرنگے، اللہ پاک برکتاں بھی پانگے. اللہ پاک دے سامنے دعا کرنا اللہ پاک کتاب و سنت دے اوپر عمل کرن دی توفیق عطا فرمان. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.